بسم اللہ الرحمن الرحیم۔ دو نام دے واسطے میں دعوت دیاں گا برادر عزیز شاعر اسلام عبدالعزیز ربانی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ اتنا شاندار اجتماع ہے، اپنی بیداری پیار محبت کا ثبوت دیں تاکہ پتہ چلے کہ آپ احباب یہاں تشریف فرما ہے۔ سلام لینا سنت اور جواب دینا فرض ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اگر بھائی برا محسوس نہ کریں تو ایک ایک قدم آگے آگے تشریف لے آئیں، انشاءاللہ بہت فائدہ ہوگا۔ اللہ کی رضا کے لیے آگے آگے تشریف لے آئیں تاکہ بعد میں آنے والے بھائیوں کے لیے آسانی ہوگی انشاءاللہ۔ مجھ سے فوراً بعد انشاءاللہ العزیز قاری القرآن حضرت مولانا وقار فاروقی صاحب اور حضرت مولانا عبدالحق حقانی صاحب اور حضرت مولانا سجاد صاحب حفظہ اللہ تعالیٰ تشریف فرما ہے۔ سجاد البشیری صاحب حفظہ اللہ تعالیٰ اور مجھ سے قبل خطاب فرما رہے تھے قاری القرآن خطیب پاکستان حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب اور مجھ سے فوراً بعد انشاءاللہ العزیز علماء کرام تشریف فرما ہے۔ اپنے اپنے وقت میں اپنے خیالات کا اظہار فرمائیں گے، بڑی محبت اور توجہ کے ساتھ سماعت فرمائیے گا۔ جو ہی میں نعت کہوں، جس کے سینے میں کالی کملی والے کا پیار، انشاءاللہ جملہ سن کے محبت سے سبحان اللہ کہیے گا۔ یقیناً جب آپ اپنی زبان سے لفظ سبحان اللہ ادا کریں گے، میرا ایمان ہے انشاءاللہ آپ کے نامہ اعمال میں نیکیوں میں اضافہ ہوگا۔ اللہ پاک ہم سب کو عمل کی توفیق عطا فرمائے۔ جس رستے چو سنت دی خوشبو آوے، جس رستے چو سنت دی خوشبو آوے، اس رستے تے چلنا چاہیدا ہے۔ جس رستے چو سنت دی خوشبو آوے، اس رستے تے چلنا چاہیدا ہے۔ جیڑا پاک نبی دی توہین کرے، جیڑا پاک نبی دی توہین کرے، انہوں سولی تے ٹنگنا چاہیدا ہے۔ جیڑا پاک نبی دی توہین کرے، انہوں سولی تے ٹنگنا چاہیدا ہے۔ پاویں روس دیئے دنیا روس جاوے، کلے اللہ تو منگنا چاہیدا ہے۔ جیڑا پاک نبی دی توہین کرے، انہوں سولی تے ٹنگنا چاہیدا ہے۔ پاویں روس دیئے دنیا روس جاوے، کلے اللہ تو منگنا چاہیدا ہے۔ تے چند دی سطح تے جاو نہ ہور گلے، چند دی سطح تے جاو نہ ہور گلے، چن توڑ دکھاو نہ ہور گلے، چن دی سطح تے جاو نہ ہور گلے، چن توڑ دکھاو نہ ہور گلے۔ پانی زمین چو، ہاں پانی زمین چو ہر کوئی کڈ لیندا، انگلاں چو چلاو نہ ہور گلے۔ پانی زمین چو ہر کوئی کڈ لیندا، انگلاں چو چلاو نہ ہور گلے۔ تے انسان تے کلمہ پڑھ لیندے، توجہ کرنا توجہ، انسان تے کلمہ پڑھ لیندے، پتھران پڑاو نہ ہور گلے۔ تے ہوئی ظلم دی جدوں اخیر میاں، ہوئی ظلم دی جدوں اخیر میاں، اللہ بیجیا بدر منیر میاں۔ ہوئی ظلم دی جدوں اخیر میاں، اللہ بیجیا بدر منیر میاں۔ خلقت رب کولو جدوں دور ہوئی، گودی آمنہ دی نور و نور ہوئی۔ اللہ دنیا تے کرم کما دیتا، انتہائی توجہ طلب جملہ پیش کر رہے ہیں۔ رائی بنڈ دے رہن والے وہ سنت دیا پروانیا، سونے نبی دیا سونیا امتیا، بڑا
قیمتی جملہ پیش کر رہے ہاں بڑی محبت دے نال بڑی توجہ دے نال کہ ہوئی ظلم دی جدوں اخیر میاں اللہ بھیجے بدر منیر میاں خلقت رب کو جدوں دور ہوئی گودی آمنہ دی نور نور ہوئی اللہ دنیا تے کرم کما دیتا اللہ دنیا تے کرم کما دیتا میرا رحمت دا برسا دیتا آیا صادق پیر امین سونا آیا صادق پیر امین سونا سارے جہان تو ود کے حسین سونا پھر میں کیوں نہ اپنے محبوب دی نات پڑھدا جاواں جنوں سرکار نال پیارے آقا دی نات نال پیارے نواں ناتیاں کلام پیش کر رہے ہاں جنوں سرکار نال پیارے کالی کملی والے دی نات نال پیارے محبت دے نال پیار دے نال ذوق دے نال شوق دے نال اپنے پیر دی شان سن کے سینے دا زور لا کے تڑپ کے سبحان اللہ کہندے جانا میں اپنے پیر دی شان میں بیان کر کہ گیا فلکات میں ماں بن کے گیا فلکات میں ماں بن کے کیا باتاں میری سرکار دیاں نانا میرا ویر میں اگے نہیں جانا میں آگیا جنوں سرکار نال پیارے جنوں کالی کملی والے دی نات نال پیارے او سبحان اللہ کوے باقیاں نو کچھ نہیں کہندا اور اللہ دی قسم دشمن نے تے سبحان اللہ کہنا ہی کوئی نہیں تے جنوں سرکار نال پیارے جنوں کالی کملی والے دی نات نال پیارے اونے چپ کر کے بہنا ہی کوئی نہیں ماشاءاللہ اتنا شاندار اجتماع ہے اپنے پیر دی شان سن کے تڑپ کے سبحان اللہ دی چھال ہونی چاہیے بڑی محبت دے نال بڑی توجہ دے نال کہ گئے فلکات میں ماں بن کے گئے فلکات میں ماں بن کے کیا باتاں میری سرکار دیاں کیا باتاں میری سرکار دیاں حوراں نے نعت سنائیاں حوراں نے نعت سنائیاں اس رب دے سونے دل دا دیاں اس رب دے سونے دل دا دیاں گئے فلکات میں ماں بن کے کیا باتاں میری سرکار دیاں فلکاں تے گئے براق تے بہ کے فلکاں تے گئے براق تے بہ کے نال گئے جبریل سی لے کے فلکاں تے گئے براق تے بہ کے نال گئے جبریل سی لے کے رب عرش تے کہندا سی رب عرش تے کہندا سی گلاں نے بس پیار دیاں گئے فلکات میں ماں بن کے ہاں بن کے گئے فلکات میں ماں بن کے کیا باتاں میری سرکار دیاں حوراں نے نعت سنائیاں حوراں نے نعت سنائیاں اس رب دے سونے دلدار دیاں اس رب دے سونے دلدار دیاں بڑا قیمتی جملہ پیش کر رہے ہاں اگر بیدار ہو ایڈوانس چاہی دیئے سبحان اللہ پچھلا ملہ نہیں بولدا سارے کہو سبحان اللہ اللہ دی قسمیں سبحان اللہ کہندے نال نہ خرچہ ہوندا ہے تے نہ ہی پرچہ ہوندا ہے بلکہ انج کما جنت وچ مفت دا چرچا ہوندا گج کے کہو سبحان اللہ گئے فلکات میں ماں بن کے گئے فلکات میں ماں بن کے کیا باتاں میری سرکار دیاں کافر ٹولا ایک بنا کے کافر ٹولا ایک بنا کے کہنے لگے سرکار نو آکے کافر ٹولا ایک بنا کے کہنے لگے سرکار نو آکے تسی اور رب دے نبی او سچے تسی اور رب دے نبی او سچے صادق نام دے کول دے پکے
تسی اور رب دے نبی او سچے صادق نام دے کول دے پکے آقا جی شجر ٹواڈا کلمہ پڑھ دے شجر ٹواڈا کلمہ پڑھ دے پتھر ٹواڈا ادب کر دے شجر ٹواڈا کلمہ پڑھ دے پتھر ٹواڈا ادب کر دے چن نو توڑ کے سانو دسو پھر پاویں ساڈے دل وچ وسو چن نو توڑ کے سانو دسو پھر پاویں ساڈے دل وچ وسو تے پھر سرکار نے انگلی چکی سونیا تڑپ جائی پھر سرکار نے انگلی چکی پھر سرکار نے انگلی چکی چند دی چندنی وچوں ٹوٹی پھر سرکار نے انگلی چکی چند دی چندنی وچوں ٹوٹی سونے نے چند نو توڑ دکھایا آقا نے چند نو توڑ دکھایا کیا بات میری سرکار دیا گیا فلکات مہماں بن کے ہاں بن کے گیا فلکات مہماں بن کے کیا بات میری سرکار دیا حورا نے نعت سنائیاں حورا نے نعت سنائیاں اس رب دے سونے دل دار دیاں وقت بڑا کم ہے وقت اجازت نہیں دیندا نہیں تے نویں نویں کلام لے کے آیا وا تین جملے تے نعت رسول مقبول دے اے نعت او سنے گا جی دے سینے دے اندر میرے اللہ نے اپنے محبوب دی محبت ڈالی ہے توجہ کرنا توجہ کہ آمینہ لکھاں ہومن آمینہ لکھاں ہومن تینو مبارکاں آمینہ لکھاں ہومن تینو مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا تیرے گھر نبیاں دا امام آ گیا دنیا دا ذرہ ذرہ جگمگا اٹھا دنیا دا ذرہ ذرہ جگمگا اٹھا دھرتی تے جو خیر الانام آ گیا دھرتی تے جو خیر الانام آ گیا رکا آگے کر سے انہوں کٹھا کرے جائے تھے رکھو جنہوں جملہ سمجھ آ جائے تھے رکھی جاؤ میں تانگ نہ کرے آمینہ لکھاں ہومن تینو مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا کعبے وچ نماز سارے کھول کے اج پڑھو کعبے وچ نماز سارے کھول کے اج پڑھو عمر جو بن کے آقا دا غلام آ گیا عمر جو بن کے آقا دا غلام آ گیا آمینہ لکھاں ہومن تینو مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا اس نعت دا آخری جملہ تے بڑا قیمتی جملہ جو سمجھے گا وہ بولے گا میرے بنا کڑو نہیں جو سمجھے گا وہ بولے گا جو سمجھے گا وہ بولے گا خدا را جملے دی لاج رکھیا دے بڑی محبت دے نال بڑی توجہ دے نال اپنے علماء کرام دی موجودگی دے اندر بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں کہ لو آب میرے آقا دا لو آب میرے آقا دا لو آب میرے آقا دا لگا جو ایڈی تے توجہ توجہ لو آب میرے آقا دا لگا جو ایڈی تے صدیق نو ہے درد تو آرام آ گیا صدیق نو ہے درد تو آرام آ گیا آمینہ لکھاں ہومن تینو مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا پھر میں کیوں نہ کاری محمد خالد مجاہد صاحب دی آواز اگے پہنچاندا جاواں بڑی محبت دے نال بڑی توجہ دے نال انہاں دے موضوع دے مطابق کہ جے دل وچ تانگاں لگیاں جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو بال آدتا پنج نمازاں پڑھن دیاں محبت دا پیغام سنا رہے ہیں گج کے کہو سبحان اللہ
جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں اے نماز والا عمل یار بڑا ہی پیارا اے نماز والا عمل یار بڑا ہی پیارا جے پڑھئے نا نماز تے نہیں گزارا اے نماز والا عمل یار بڑا ہی پیارا جے پڑھئے نا نماز تے نہیں گزارا ہن چھڑ دے گلاں ہن چھڑ دے گلاں رب دے حکم دے اگے اڑن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں پنج ویلے دا نمازی بن جا پنج ویلے دا نمازی بن جا بڑا ہی فائدہ رائی بنڈ دے رہن والیا محبت دا پیغام نوٹ کرتے جانا تے آخری جملے پنج ویلے دا نمازی بن جا بڑا ہی فائدہ اس رب نو سجدے کر جس کیتا پیدا ہن چھڑ دے گلاں ہن چھڑ دے گلاں ترک نمازاں کرن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں اس دور وچ یارو جیڑا پکا نمازی اس دور وچ یارو جیڑا پکا نمازی او سمجھ لوے رب او دے اُتے راضی بڑیاں اچھیاں گڑیاں بڑیاں چنگیاں گڑیاں آن گیاں او دیتے مرن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں آخری جملات میرا سلام ربانی دی گل من لے رب کولوں ڈریا کر ربانی دی گل من لے رب کولوں ڈریا کر سونے پاک نبی تیرا جو درود پڑھیا کر ربانی دی گل من لے رب کولوں ڈریا کر سونے پاک نبی تیرا جو درود پڑھیا کر بڑیاں اچھیاں گڑیاں آن گیاں تیرے تے مرن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں